بڑی خوشی آلی گل اے، عوام دا عدالتاں تے اعتماد بحال ہونا شروع ہو گیا اے۔ ہن اک ادارے تے اعتماد رہ گیا، کی تسی اوہنوں آکھدے او، اسٹیبلشمنٹ؟ ہاں، ہن عوام دا اسٹیبلشمنٹ تے اعتماد بحال ہونا باقی، اوہ وی تھوڑیاں دناں تک ہو جائے گا۔ اسی تے ویسے ساری زندگی قانون پڑھیا اے اور ساری زندگی لنگھ گئی اے پڑھدیاں، ایتھے وی، یو کے دے وچ وی، پاکستان دے وچ وی، کدے نہیں سنیا کہ کسے عدالت نے کسے ایگزیکٹو معاملے دے اتے سو موٹو ایکشن لے لیا ہووے۔ تے بڑی اچھی بات اے۔ اللہ تعالیٰ عدالتاں دی عزتاں اور انہاں دیاں صحت و تندرستی دی وی نال میں تے دعا کراں گا، اللہ تعالیٰ انہاں نوں صحت و تندرستی دے، حیاتی دے اور حیاتیاں بن، حیاتیاں بن۔ تے اللہ تعالیٰ نظر بد توں وی بچائے۔ ایہہ وی اک بڑی بری نظر ہوندی اے، لگ جائے نا جس ویلے بندے نوں، تے بڑا مسئلہ خراب ہو جاندا اے۔ تے اللہ تعالیٰ عدالتاں نوں نظر بد توں بچائے۔ تہاڈے نال کھلوتے آں۔